फल ना दवे बड़ा दुख होता है, बड़ा दुख होता है। जरा तवज्जो करया जे जेड़ा जुमला दे लगाई ईमान दाना हो जाणगे। मेरे करीम आका सल्लल्लाहु अलैहि वसल्लम एक दिन मदीने दी गली विच जा रहे ने, निके निके बच्चे खेलने पे ने। एक बच्चे नु मेरे करीम आका सल्लल्लाहु अलैहि वसल्लम ने सीने नाल लाया, सीने नाल ला के ओदा मत्था चुम लिया है। फरमाया जन्नत विच नहीं जावांगा, मैं उन्नी देर तक जन्नत विच नहीं जाना जिन्नी देर तक इन्हां दे वालिदैन नूं जन्नत विच लेके ना जावां। करीम आका सल्लल्लाहु अलैहि वसल्लम दी बात के अंदर सहाबा ने अर्ज कीती है, सोनिया केड़ी गल कमा रही है। मेरे करीम आका सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया है, ऐ मेरे सहाबा
سید الشباب آل جنہ حسن حسین دووے شہزادے جنتی نوجوانوں دے سردار بولنا جوان میں کو سبحان اللہ جوانہ واسے کیا ہے فرمایا جوانہ دے واسے جنت دے وچ جتنے بھی جوان ہوں گے انہاں دے سردار مولا حسن حسین ہوں تے یار اسی خوش نصیب نہیں ساڈے سردار حسن حسین ہون گے محبت دل وچ لے کے ٹر جا حسن حسین دی تے جیدے نال پیار ہوئے نا یار ہوئے نا تے اودے نال پیار کیتا جائے تے او بھی کدے چھڈ کے نہیں جاندا تے اے تے ہے ہی نبی دا گھرانہ ہے اے تے ہے ہی نبی دے پیارے نہیں نبی دے دوترے نبی دی اولاد ہے تے یار اگر یار چھڈ کے اوکھے ویلے نہیں جاندا تے حسین کیویں چھڈ کے چلا جائے گا جی او کربلا دے وچ چھڈ کے نہیں گئے تے پھر میدان محشر وچ کیویں چھڈ نہیں من گئے حضرات محترم فرمایا حسین یا اللہ میں انہاں دے نال پیار کرنا اے اللہ تو بھی انہاں دے نال پیار فرما او میرے آقا دے دیوانے میرے آقا دے نال پیار کرنے والے فرمایا ان الحسن والحسین سید الشباب آل الجنہ فرمایا حسن حسین تمہیں جنتی نوجواناں دے سردار نے اے اللہ انہاں دے نال میں بڑا پیار کرنا وا میں بڑا پیار کرنا میرے نبی کریم صلی اللہ علیہ وسلم اتنا پیار کرتے نے تمہیں شہزادے اپنی گودی وچ لے ہوئے نے کدی حسین نو تکدے نے کدے حسن نو تکدے نے کدی حسن نو تکدے نے کدی حسین نو تکدے نے میرے کریم آقا صلی اللہ علیہ وسلم جدوں ویکھدے نے میرے آقا حسن حسین دے لباں نو سمدے نے اسی چمنے میرے آقا سمدے نے میرے آقا کدی گردن نو سمدے نے کدی روندے نے میرے آقا دی آنکھاں وچ آنسو آ گئے جدوں میرے حسین دا آپ نے گلا ویکھیا وے میرے آقا دی آنکھاں وچ آنسو آ گئے میرے آقا دی آنکھاں وچ آنسو آ گئے میرے آقا رون لگ پے میرے آقا فرماتے نے حسین ہوے جیدے اُتے میں اپنا پتر قربان کیتا ہے حسین ہوے جنے کربلا دی ریت اُتے او دین بچا لینا ہے نیزے دی نوک اُتے قرآن پڑھنا ہے جس نے حق کربلا میں عطا کر دیا جس نے حق کربلا میں عطا کر دیا حسین نے نیزے تے قرآن پڑھیا تسی مسجد وچ بیٹھ کے ہاتھ بلند کر کے کہنا جس نے حق کربلا میں